اچھی ایک باری کہو جیڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا وے پاویں رس دیئے دنیا رس جاوے اکو اللہ تو منگنا چاہیدا وے حمد و ثنا دے لائق اللہ سبحانہ وتعالی دی ذات پاک ہے جو ساری کائنات کا خالق مالک رازق داتا گنج بخش غوث اعظم فعال لما یرید علی کل شیء قدیر ہے۔ اس بعد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلیٰ اور بالا واسطے حضرات میں دعا گو ہاں ان احباب واسطے جنہاں نے آج دے اس پروگرام دے اندر حصہ پایا محنت کیتی کوشش کیتی اللہ تعالیٰ انہیں کامیاب فرمایا ہے۔ میری دعا ہے اللہ تعالیٰ قبول فرما کے سارے واسطے بخشیدہ ذریعہ بنا دوے۔ میرے بھائیوں اس مسجد کی جانی پہچانی شخصیت جناب چاچا جی محمد شریف صاحب اس دنیا فانی تو جا چکے ہیں، اللہ انہوں نے قبر منور فرمائے۔ میرے بھائیوں میں تو انہوں چند گزارشات کر کے تے میں اجازت چاہوں گا۔ ماشاءاللہ قاری صاحب میرے نال ہی تشریف لے آئے نے اور قاری صاحب کہہ رہے سن کہ میں تھوڑا خطاب بہ کے سننا ہے۔ مہمان دور تو آئے نے اس واسطے میں وقت زیادہ نہیں میں لینا چاہتا۔ میرے بھائیوں ایک بات ذہن نشین کرے آجے، ایک پیغام میں دے کے چاہنا کوئی بھی مسلمان ہے کلمہ گووے جڑا جڑا میرے مصطفیٰ دا کلمہ پڑھ دائے او دے واسطے یہ بات ضروری ہے کہ نبی پاک دی محبت او دے دل دی اندر ہونی چاہی دیئے اور آپ صلی اللہ علیہ وسلم دی محبت اتنی کو ہونی چاہی دیئے کہ نبی پاک دے گستاخ دے نال نبی پاک دے منکر دے نال میرے بھائیوں اسی کوئی مسلمان بھی سلام نہیں دے سکتا۔ اکثر میں نوجوانوں نو دیکھے آئے جو کہ مرضیاں دے نال بیٹھ دے بھی نے مرضیاں دے نال کھانا بھی کھاندے نے مرضیاں دے نال چلتے بھی نے۔ میرے بھائیوں مرضی ایسا کافر ہے کائنات دے اتے غلیظ ترین کافر ہے، لوگوں اس طرح دا کافر ہے کہ اے دے نال بیٹھنا بھی نہیں اے دے نال کھانا بھی نہیں کھانا، اگر اے بیمار ہو جائے اے دی بیمار کرسی بھی نہیں کرنی، اگر اے دا ایکسیڈنٹ ہو جائے ان 1122 نو کال بھی کرنی، اگر اے دکان تے سودا لین آ جائے انہوں سودا نہیں دینا، اے دی دکان تے سودا نہیں لین جانا، کیونکہ میرے بھائیوں اے ایسا کافر ہے۔ یہودی کہندہ میں یہودی ہاں، عیسائی کہندہ میں عیسائی ہاں، ہندو کہندہ میں ہندو ہاں، مگر اے ایسا کافر ہے اے آندہ نہیں میں مسلمان ہاں۔ میرے برادر علماء دا متفقہ فیصلہ ہے، تمام علماء چاہے دیوبندی نے چاہے بریلوی نے چاہے اہل حدیث نے انہاں دے نال مکمل بائیکاٹ کرنا چاہیدہ ہے، کیونکہ انہاں نے میرے پیارے حبیب دے مقابلے دے اندر ایک ایسا نبی بنایا ہے اور لوگ آندے نے یہ نبی کیویں ہو سکتا ہے، یہ تے کانا ہے یہ تے جناب کوڑا ہے۔ اور میرے بھائیوں کانے دی گل نہیں کوڑے دی گل نہیں، اگر سونا بھی ہوئے چھاتی چوڑی ہوئے چہرہ چمکدا ہوئے تے پھر بھی نبی ہو سکتا۔ جڑے جڑے نبی نال پیار کرتے ہیں کہ وہ نبی ہو سکتا، کیونکہ رب دا قرآن آندا ہے آؤ ذرا غور دینا سننا تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد، دیکھو اتنا پیارا نبی ہے، تسی ہولی پڑھو باہر لین بھی موقع دو جناب محمد، اوہ اچھی کہو صلی اللہ علیہ وسلم۔ کعبے نو آن سجایا میرے نبی نے، جنہوں آقا نال پیارے ہاتھ چوکے کبھے سبحان اللہ۔ کعبے نو آن سجایا میرے نبی نے، دکھیاں نو گل نل لایا میرے نبی نے، کعبے
نوان سجایا میرے نبی نے شجرہ نے آپ نو سلام کیتے نے شجرہ نے آپ نو سلام کیتے نے جانوران کے کلام کیتے نے جانوران کے کلام کیتے نے روڑا نو کلمہ پڑھایا میرے نبی نے کعبے نو آن سجایا میرے نبی نے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن دا محبوبہ ما کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے دو تاج دے کے بھیجے ہیں دو تاج کائنات دیو لوگوں ایک آیت میں پڑھن لگا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ اللہ اکبر اللہ نبیانوں کٹھیاں کر کے اللہ تعالیٰ وعدہ لے رہے نے او نبیوں اگر توانوں میں کتاباں دے دواں کلاہ نبوت توادے سران دے اتے سجا دیواں او میرے نبیوں تسی کائنات دے اتے جا کے اپنیاں نبوتاں چلان دے ہو میرا نبی آ جاوے تسی اپنیاں نبوتاں چھڑ کے اس نبی دا کلمہ پڑھ لینا ہے میرے برادر غور دینا سننا نبیاں تیرے اللہ نبی اسیویاں او بھی نبی مگر خاص کیویں اللہ پیغمبر سیاں او پیغمبر خاص کیویں اللہ رسول سیاں او رسول خاص کیویں اللہ فرماندے نے او میرے نبیوں اے میرے آدم میرے نو میرے ابراہیم میرے خلیل اللہ میرے کریم اللہ گل سنتا جاؤ نا اللہ فرماندے نے او نبی خاص میں تو آتے سران دے اتے میں ایک ایک تاج سجایا ہے نبوتا میں اپنے پیغمبر دے سر دے اتے دو تاج سجائے نے ایک نبوتا دوجا ختم نبوتا ایک نبوتا بولو دوجا ختم نبوتا میرا پیغمبر آیا ہے آمینہ دلال ختم نبوتا دے پیغمبر تاجدار بن کے آئے نے آگے آسونا کملی دی جنب مار کے ادیاں راواں کھڑے ویخ دے رہ گئے آگے آسونا کملی دی جنب مار کے ادیاں راواں کھڑے ویخ دے رہ گئے دھوتی چکے حلیمان سرکار نو ادیاں راواں کھڑے ویخ دے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندے آن دا دل ویخ دے اللہ سونے تے بندے آن دا دل ویخ دے ماڑے آنو کوجے آنو وی گل لاوے سادہ نبی اوے کوجے آنو وی گل لاوے سادہ نبی حسن والے کھڑے ویخ دے رہ
किथे ठहरी सवारी महबूब दी माड़े आंदा देख मेरा नबी किवें आया माड़े आंदा परोना है सादा नबी माड़े आंदा परोना है सादा नबी कोठे आते चढ़े वेखदे रह गए आगे आजो ना कमली दी जुम्ब मार के दिया रावा बड़े वेखदे रह गए लोगों आमिना दे अलैहि सलातो वस्सलाम आए ने किवें मेरे पाक पैगंबर आए ने आवेक शान मेरे पैगंबर दी मुकाम मेरे पैगंबर दा है नबियों दी दलील मेरे पैगंबर दी आका मेरे मुस्तफा दा पैगंबरों दी दलील अल्लाह ने इतनी साजदा जनार भेजे और ये नबी ऐसा झूठा नबी है मेरे बरादर गाजी मनारे दे नाले 1,24,000 नबी इस दुनिया दे उत्ते आए ने कोई नबी दुनिया ते आके किसी नबी ने कदी किताब लिखी है मुसन्नफ किताबां लिखते ने ना अदीब किताबां लिखते ने आलम किताबां लिखते ने किसी नबी ने आज तक कोई किताब लिखी है बोलो लिखी है नबी किसी ने किताब नहीं लिखी किताबां आसमान तो नाज़िल होइयां सहीफे आसमान तो नाज़िल होए मिर्जा तेरे झूठे होने की दलील काफी है बेईमान ने 80 किताबां अपनी जिंदगी च लिखियां लोगों जड़ा नबी होवे किताबां लिखदा ये देखो ना झूठा दे मुकाबला जात दी कोड़ किली दे छतीरा नु जप्पे और मेरे पैगंबर अलैहि सलातो व सलाम दी अजमत आमिना दे लाल अलैहि सलातो व सलाम दे बारे अल्लाह दा कुरान आंदा है अल्लाह फरमांदे ने महबूबा तेरी शान इन्नी शान सुबहानल्लाजी असरा बि अब्दी लैला मिनल मस्जिदिल हराम याद आ रहा है जनाबे सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम तख्त जमीन दे उत्ते दिंदा है तख्त मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तो पहले नबी सुलेमान दा जमीन ते वे 4000 कुर्सियां लगदियां ने उस तख्त दे उत्ते तख्त हवा दे अंदर बुलंद हुंदा है परिंदे पर नाल पर जोड़ के साया करदे ने तवज्जो दे नाल गल सुनी आखिरी गल करके बात खत्म करन लगा वा ये नबी जनाब अपने वजीरां मुशीरां दे नाल तख्त ते बैठे ने और तख्त दी खूबी है एक महीने का सफर एक दिन अंदर तय करता है एक महीने का सफर एक रात अंदर तय करता है एडे ताज्जुब वाली गल नहीं जो मेरे पैगंबर दी वारियां आईयां इमामुल अंबिया दी वारियां आईयां शम्सुल ज़ुहा दी वारियां आईयां अल्लाह फरमाते ने सोने तेरी रात सारी भी नहीं रात दे कुछ हिस्से अंदर 7 आसमानां दी सैर करवाऊंगा मस्जिद अक्सा तो बैतुल्लाह तो लेके मस्जिद अक्सा मस्जिद हराम तो लेके मस्जिद अक्सा तक सैर करवाऊंगा और लोगों ये फैसला किदा अल्लाह दे कुरान दा बोलो किदा है अल्लाह दे कुरान दा ना अब एक दा जाना तू कबूल कर फैसला कुरान दा तू कबूल कर फैसला कुरान दा कोई होर नहीं मेरे नबी दी शान दा कोई और नहीं मेरे नबी दी शान दा अरशां ते सदके मेराज कराया अरशां ते
اللہ دا قرآن دایا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول کائناتیوں لوگوں کوئی بندہ اس دنیا تے آکے میرے پیغمبر دیان تو بعد قیامت تک اے بندہ جنت اندر نہیں جا سکے گا جب تک میرے پیغمبر دی اطاعت نہیں کرے گا قبر دی اندر جا کے بھی میرے مصطفیٰ دے بارے جو سوال ہونا ہوئے حشر دی اندر بھی شفاعت کرنگے تے میرے پیغمبر کرنگے کائناتیوں لوگوں میرے مصطفیٰ علیہ السلام لوگوں جنت دا دروازہ بھی کھلانگے تے میرے پیغمبر کھلانگے آقا علیہ السلام اوزے کوثر دے گر پانی پیانگے تے میرے پیغمبر پیانگے آمینہ دلال علیہ السلام دی سنت منن دے نال میرے پیغمبر دی سنت عمل کرن دے نال آقا علیہ السلام دی سنت عمل کرن دے نال تینوں ایدہ اجر ملے گا جنت ملے گی تے میرے پیغمبر دی سنت عمل کرن دے نال لوگوں جنت دی اندر جاؤ گے تے آقا دیاں سنتاں بنان دے نال اطاعت کرو گے میرے پیغمبر دی تے پھر جنت اندر جاؤ گے نا اے میرے مصطفیٰ دا مقام ہے آمینہ دلال علیہ السلام دا مقام کیا ہے میرے پیغمبر علیہ السلام دی اطاعت کرنی ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول سنت دا ثمر دینو روزے جزا ملے گا کہو سبحان اللہ آخری شعر ہے آخری ذرا اچھی ہاتھ چوکے کہو سبحان اللہ سنت دا ثمر دینو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر دینو روزے جزا ملے گا اور نبی دی شان دیکھو سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لاکھ نبی خدا دے اے جڑا چول ہے نا اے نہیں تے جڑے نبی پہلوں آئے نے انہاں دی شان کیا ہے کہو سبحان اللہ سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر دی شان لوگوں اتنی اعلیٰ ہے آمینہ دلال علیہ السلام اپنی زندگی دی اندر آئے آقا نبوت دی اندر بھی طرح طرح ہے آمینہ دلال علیہ السلام دا نام بھی طرح طرح ہے آقا علیہ السلام دی عظمت اے ہے آپ دی اطاعت کی دی جائے آپ دی پیروی کی دی جائے میرے مصطفیٰ دا کلمہ پڑھ لیا ہے تے لوگوں اور کوئی نبی نہیں آ سکتا اور کسی دے نال سلام اسی نہیں لے سکتے اور کسی دی پیروی نہیں کر سکتے لوگوں نے راہ کٹے کسی نے بلایا ٹوپیاں وال کسی نے بلایا پگڑیاں وال کسی نے بلایا آستانیاں وال جدوں انہوں نے یہ راہ کٹے انہوں پھر مرضی اٹھے انہوں نے اپنی نبوت کا دعویٰ کیتا کائناتیوں لوگوں تسی بکے نہ آپ ننگیاں دی اگے
انشاءاللہ جاواں تے آمینہ دے لال دے پیچھے کہو انشاءاللہ آقا دے چنڈے تھلے کھڑے ہونا کہو انشاءاللہ جنہیں جنہیں کھلونا چوکے کہو انشاءاللہ روزے کوثر دے پانی پینا دے آمینہ دے لال دے تو کہو انشاءاللہ اسی جا کے کہنا ہے محبوبہ گناہگار بڑے ہیں سیاہکار بڑے ہیں محبوبہ اسی گناہگار تے ضرور ہیں اسی نہ رب دے نال شرک کیتا ہے سونیا نہ تیری نبوت نال شرک کیتا ہے رب دی گل مندے آئے ہیں تے تیری گل مندے آئے ہیں ہن تواڈے سامنے بلا تاخیر ساڈے آئے ہوئے مہمان بڑی دور تو جناب میرے برادر محترم قاری محمد یاسین حیدر صاحب نعرہ تکبیر